دوسری حدیث حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ کو فرماندے نے نبی پاک علیہ السلام نے مکہ شہر نو مخاطب کر کے فرمایا، آپ فرماندے نے مکہ شہر تو کتنا پاکیزہ شہر ہے، تو کتنی مقدس جگہ ہے، اللہ تعالیٰ نو بڑی پسند ہے، اگر تیری قوم دے لوگ مینوں ایتھوں نکلن تے مجبور نہ کر دے تے میں کدی بھی مکہ چھوڑ کے نہ جاندا۔ مینوں یاد آئے محب مکہ محب مدینہ بابا جی علی محمد شمشام رحمت اللہ کی تعالی اینج کر کے نقشہ بیان کر دینے، نبی پاک علیہ السلام جدوں ہجرت کر کے مکیوں مدینے وال جان لگے نا، مڑ مڑ کے نبی پاک علیہ السلام بیت اللہ نو ویندے نے، اللہ کو اکبر تے منظر کیے، مولا نے اپنے انداز دے اندر ترجمہ کیتا، فرماندے نے چاندا سی دل میرا ایتھے پڑھدا نمازاں میں، لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں، اللہ سچے دے کردہ عجز نیازاں میں، پر قوم نی چنگی تیری نیک خمیر دی، جو کہ وسیندی ڈٹھی جگاں دے پیر دی، مڑ مڑ کے ویندے نالے ہنجو نے کیریاں، مڑ مڑ کے ویندے نالے ہنجو نے کیریاں، اللہ نے چک لیاں رزق دیاں ڈیریاں، کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں، اللہ نو معلوم ہے بات تقدیر دی، جو کہ وسیندی ڈٹھی جگاں دے